پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 27 فروری 2019 کو پاک فضائیہ دے ہتھوں بھارتی فضائیہ دی ذلت امیز شکست دی یاداں بھارت تے ہندوتوا حکمراناں دے ذہناں وچ اج بھی اسی طرح تازی ہیں جد اس واقعے کو پورے 6 سال مکمل ہو گئے۔ 27 فروری 2019 تھی ایک دیہڑا پہلا ہندوتوا نظریے دے حامل بھارتی وزیر اعظم نریندر مودی سن بالاکوٹ تے اتے بزدلانہ حملہ کیتا سا۔ 24 گھنٹے گزرن دے بعد اگلے ہی دیہڑے 27 فروری 2019 کو پاک فضائیہ سن اپنے آپریشن سویفٹ ریٹارڈ دے ذریعے مودی کو خاک چکنے دے اتے مجبور کیتا۔ آپریشن سویفٹ ریٹارڈ مودی حکومت دی غلط مہم جوئی دے رد عمل وچ شروع کیتا گیا سا، جس دی فضائیہ سن 26 جنوری 2019 دی رات پاکستان دی فضائی حدود دی خلاف ورزی کردیاں ہویاں بالاکوٹ وچ حملہ کیتا سا۔ بھارت دی روایتی فوجی برتری دا افسانہ پاک فضائیہ سن اس وقت خاک وچ ملا کے دا سا جد اس سن ایک ڈاگ فائٹ وچ بھارتی فضائیہ دے 2 طیارے چاڑ دیتے آسے اور ایک بھارتی پائلٹ ابھینندن کو زندہ گرفتار کیتا سا۔ آپریشن سویفٹ ریٹارڈ سن بھارتی فضائیہ کو اس قدر الجھایا کہ اس دے فضائی دفاعی نظام سن اپنے ہی ہیلی کاپٹر کو مار گرایا، جس وچ پائلٹ سمیت اس دا عملہ ماریا گیا اور بھارت کو ایک واضح پیغام دیتا کہ پاکستان دے نال الجھن دی کوشش کسی بھی صورت وچ نہ کرے۔ اس آپریشن تے اپنے آپ کو ایک اعلیٰ فوجی قوت دے طور دے اتے منانے دا بھارت دا منصوبہ ناکام ہونے دے نال نال پاک فضائیہ دے پختہ عزم صلاحیت قابلیت دا مظاہرہ بھی ہویا۔ 26 فروری 2019 کو بھارتی فضائیہ سن بالاکوٹ تے قریب ایک دینی مدرسے کو نشانہ بنا دیا ہویا فضائی حملہ کیتا سا، جس کو بھارت سن عسکری پسنداں دا کیمپ قرار دیتا سا اور اس دے اندر 300 دے زیادہ دہشت گرداں کو مارنے دا دعویٰ کیتا سا۔ پاکستان اور دنیا دے کافی سارے بین الاقوامی مبصرین سن اس دعوے دی نفی کیتی اسی کیونکہ کوئی جانی نقصان نہ ہویا سا۔ اس کے علاوہ بھارتی حکومت بالاکوٹ حملے دے ثبوت بھی دینے میں ناکام رہی ہے۔ آپریشن سویفٹ ریٹارڈ سن بھارت کو ذلیل اور خوار کیتا اور اس ثابت کیتا کہ پاکستان کسی بھی جہریت کا مقابلہ کرنے دے واسطے ہمیشہ تیار ہے۔